باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ اہلیان تلگنگ اور قرب و جوار سے تشریف لانے والے تمام مواحد، مجاہد، عاشق رسول، عاشق صحابہ، عاشق اہل بیت، بزرگوں، دوستوں، ساتھیوں، السلام علیکم۔ یہ شمع توحید و رسالت کے پروانوں، اشاعت و توحید و سنت کے نوجوانوں، چند لمحوں کی حاضری ہے، امید ہے قبول فرمائیں گے۔ کچھ توحید اور رسالت پر اشعار ہیں 12 ربیع الاول کے عنوان سے آپ کے درمیان حاضر خدمت۔ جیڑا دینیا راز کہ منگتے دے آمال نہ تولے او رابے، جیڑا دینیا، بسم اللہ جی، جیڑا دینیا راز کہ منگتے دے آمال نہ کھولے او رابے، نہ تانا دے کے تاک ولائے نہ عیب پھرولے او رابے، جندہ رزق زمین دی پا تالچ مخلوق نو گولے او رابے، بندے 100 در بند کر چھوڑن تاں بندے ایک در بند کر چھوڑن چاں جیڑا 100 در کھولے او رابے۔ اب ایک بار سبحان اللہ کی سور پڑھ دو رباس رہی، پھر میں چونکہ شاعر ہوں نا، علماء کرام اپنا مدعا بیان کرتے ہیں اور مطمئن ہوتے ہیں۔ شاعر تب مطمئن ہوتا ہے جب مجمع بول رہا ہوتا ہے۔ آپ کو کوئی اگر تھکے ہوئے نہیں ہیں تو ایک بار مل کر سبحان اللہ کی بات سنا دیجیے گا۔ السلام علیکم۔ 7 اسمان سنبھال بھی سکدا، پتھرچ کیڑے پال بھی سکدا، 7 اسمان سنبھال بھی سکدا، پتھرچ کیڑے پال بھی سکدا، پتھرچ کیڑے پال بھی سکدا، بڑھدے راز اچھال بھی سکدا، بڑھدے راز اچھال بھی سکدا، جیڑا دکھڑے دے سکدا ہے اوہ دکھڑے ٹال بھی سکدا، جیڑا دکھڑے دے سکدا ہے اوہ دکھڑے ٹال بھی سکدا، او چاہے تاں کن فرما کے جگ سارا بنا سکدا، او چاہے تاں کن فرما کے جگ سارا بنا سکدا، نہ چاہے تاں فان کر کے ہکے لازک مٹا سکدا، نہ چاہے تاں فان کر کے ہکے لازک مٹا سکدا، او چاہے تاں بشر دے سامنے نوری جھکا چھوڑے، نہ چاہے تاں اسے آدم نو جنت چو لہا چھوڑے، او چاہے تاں صدا کے کول خود اظہار کر چھوڑے، نہ چاہے تاں کلیم اللہ نو بھی انکار کر چھوڑے، او چاہے تاں مسیحہ مردیاں وچ روح بھر سکدا، نہ چاہے تاں کوئی مکھی دا کھاب ڈنگا نہیں کر سکدا، او چاہے تاں مسیحہ مردیاں وچ روح بھر سکدا، نہ چاہے تاں کوئی مکھی دا کھاب ڈنگا نہیں کر سکدا، اور او چاہے تاں کتا غار وچ مقام خاص لے سکدا، نہ چاہے تاں پتر نوح دا دی کشتی وچ نہیں بہ سکدا، او چاہے تاں کتا غار وچ مقام خاص لے سکدا، نہ چاہے تاں پتر نوح دا دی کشتی وچ نہیں بہ سکدا، او چاہے تاں گھر آزر دے خلیل پیدا کر چھوڑے، نہ چاہے تاں آگ دے وچ نہ سڑن دا اثر چھوڑے، او چاہے تاں گھر آزر دے خلیل پیدا کر چھوڑے، نہ چاہے تاں آگ دے وچ نہ سڑن دا اثر چھوڑے، اور او چاہے تاں مصر دا تخت یوسف کان سکدا رہے، نہ چاہے تاں اوہ دل دا رٹیاں نال وکدا رہے، او چاہے تاں مصر دا تخت یوسف کان سکدا رہے، نہ چاہے تاں اوہ دلدار اٹیاں نال وکدا رہے، او چاہے تاں زبی دی کھریاں وچ زمزم بھی بہ جاوے، نہ چاہے تاں حسین ابن علی بھی پیاسا رہ جاوے، او چاہے تاں حسین ابن علی بھی پیاسا رہ جاوے، اور او چاہے تاں حبش دے نوکرن سید بنا چھوڑے، او چاہے تاں حبش دے نوکرن سید بنا چھوڑے، نہ چاہے تاں نبیاں دی دعاواں نو ولا چھوڑے، نہ چاہے تاں نبیاں دی دعاواں نو ولا چھوڑے، نہ چاہے تاں نبیاں دی دعاواں نو ولا چھوڑے، جویں خود خدا ہک کے، جویں خود الہ ہک کے، ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہک کے، جویں خود خدا ہے کہ، جویں خود الہ ہے کہ، انہیں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ، نہ اس دے نال دا کوئی نبیاں چو نبی آیا، جتھی جبریل نہیں گیا سونا اتھو بھی تھی آیا، جتھی جبریل نہیں گیا سونا اتھو بھی تھی آیا، ادھی شانہ دی حد کائی نہیں، خدا فرمائے جی آیا، امت بخشا کے وال آیا، انعامہ وچ پوری آیا، جویں لہو تے قلم والا سارا سلسلہ ہے کہ، انہیں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ، اور لوڈا رب دا یسرب نو مدینہ مج بڑھن رہ چا، ابو جہل دی مٹھی وچ پتھراں نو بلندے چا، کرندے چاند دے 2 ٹکڑے، یا سورج بلندے چا، اون دے دل دی رضا کیتے خدا کعبہ وٹھیندے چا، ان دی دل دی رضا کیتے خدا قبلہ وٹھیندے چا، خدا قبلہ وٹھیندے چا، جویں مطلوب دے طالب دی ہر لحظہ رضا ہے کہ، انہیں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ، انہیں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ، او دے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں، ان دے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں، ہواری ہر نبی دے ہیں کسے کولو عمر کوئی نہیں، حضرت عثمان دے جیا حیا وچ معتبر کوئی نہیں، علی دے نال دا جمنا بہادر تحشر کوئی نہیں، جویں اے 4 افضل ہیں تے 4 دی صلاح ہے کہ، جویں اے 4 افضل ہیں
تے چاراں دی صلاح ہے کہ انہیں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا. جس نو گل سمجھ آئی سبحان اللہ کو چل. جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا. جیڑا راز عمر دا منکر ہے او بشر جب دین تے نہیں آیا. صدیق دا سچ مشکوک ہے تاں وقت سچ زمین تے نہیں آیا. صدیق دا سچ مشکوک ہے تاں وقت سچ زمین تے نہیں آیا. ایک شعر اس واسطے میں نو سپیشل آکھنا پوسی کہ سنی ہو داد دے سو بول سو سبحان اللہ دی آواز دے سو. جلسے رکوع قیام بچ پوندی کتھے نماز. جلسے رکوع قیام بچ پوندی کتھے نماز. نہ اٹھن حسین دیندا کھلوندی کتھے نماز. نہ اٹھن حسین دیندے کھلوندی کتھے نماز. مومن حسین دے سر دا صدقہ سمجھ کے پڑھ. مومن حسین دے سر دا صدقہ سمجھ کے پڑھ. سجدے چو سر نہ دیندا تا ہوندی کتھے نماز. اوہ جنت دا سائیں جس دا دین و دنیا تے دین کافی ہے. اوہ جنت دا سائیں جس دا دین و دنیا تے دین کافی ہے. راز میرے عمال نامے تے علی دے بچڑے دا سین کافی. کون حسین؟ جنت کا سردار حسین. آپ کہہ دیں جنت کا سردار. جنت کا سردار حسین. اگر آپ کو یہ بات پسند ہے کہ وہ جنت کا سردار ہے, آپ سنیوں کا دل خوش ہوتا ہے تو سبحان اللہ کہیے گا. جنت کا سردار حسین. اگلی بات اس سے بڑی بات کر لگا ہوں, سنیو توجہ کیجئے گا. جنت کے اس سردار حسین کی جنت, جنت کے اس سردار حسین کی جنت جس کے قدموں کے نیچے ہے. الجنت تحت اقدام الامہات. جنت ماؤں کے قدموں کے نیچے ہے. جنت ماؤں کے قدموں کے نیچے ہے. جنت کے اس سردار حسین کی جنت جس کے قدموں کے نیچے ہے. اس فاطمۃ الزہرا, فاطمۃ الزہرا کا مجازی خدا علی المرتضیٰ جس کے پیچھے ہاتھ باندھ کر نماز پڑھتا ہے, اسے صدیق اکبر کہتے ہیں. علی مرتضیٰ جس کے پیچھے ہاتھ باندھ کر نماز پڑھتے ہیں اسے صدیق اکبر کہتے ہیں. نبی کے من کو بھا جائے اسے صدیق کہتے ہیں. جو سب سے پہلے آ جائے اسے صدیق کہتے ہیں. جو سب سے پہلے آ جائے اسے صدیق کہتے ہیں. جو گھبرائے نہ پچھتائے اسے صدیق کہتے ہیں. جو اژدہا سے ٹکرائے اسے صدیق کہتے ہیں. جو اژدہا سے ٹکرائے اسے صدیق کہتے ہیں. اجاں ہو کیسے اندھوں پر اسے صدیق کہتے ہیں. نبی ہو جس کے کندھوں پر اسے صدیق کہتے ہیں. نبی ہو جس کے کندھوں پر اسے صدیق کہتے ہیں. بدن پہ ٹاٹ اوڑھ آئے, بدن پہ ٹاٹ اوڑھ آئے اسے صدیق کہتے ہیں. جو گھر میں کچھ نہ چھوڑ آئے اسے صدیق کہتے ہیں. جو گھر میں کچھ نہ چھوڑ آئے, جو گھر میں کچھ نہ چھوڑ آئے اسے صدیق کہتے ہیں. لیکن اشاعت و توحید و سنہ والو, لیکن جو نقل کا عادی ہے بھلا اصل کیا سمجھتا؟ جو نقل کا عادی ہے, بسم اللہ جی, نقل کا عادی کون ہے؟ جو نقل کا عادی ہے بھلا اصل کیا سمجھے؟ نقل کا عادی وہ ہے جس کے پاس اصل پہنچا نہیں. اصل نہیں پہنچا, کیوں نہیں پہنچا؟ بس آخری بات تھوڑی سی سمجھانے کے لیے. نقل کا عادی ہے, اصل نہیں پہنچا. اصل کیوں نہیں پہنچا؟ توجہ کیجیے گا. کافی لوگوں کے پاس پہنچ گیا, کچھ لوگوں کے پاس نہیں پہنچا. کیوں نہیں پہنچا؟ وجہ بتاتا ہوں. وجہ یہ ہے کہ آج 12 ربیع الاول ہے, تلنگانہ میں اتنی شاندار کانفرنس ہو رہی ہے. جناب بندیالوی صاحب بھی تشریف لائیں گے. آپ کمال لوگ, کمال سننے والے بیٹھے ہیں یہاں مجمع میں, جلسہ ہو رہا ہے. بندیالوی صاحب جو باتیں کریں گے یا میں جو باتیں کر رہا ہوں آپ سن رہے ہیں, آپ عقل سلیم کے ساتھ بیٹھے ہیں, آپ کا ذہن تیز ہے, یادداشت تیز ہے, یہ باتیں آپ ذہن نشین کر رہے ہیں. یہاں سے آپ اٹھیں گے اپنے گاؤں میں, اپنے چوک میں, مسجد میں, محلے میں, وہاں بازار میں کوئی بندہ آپ کو ملے گا. یہ بات سمجھانے کے لیے کر رہا ہوں, توجہ سے سنیے گا. میں 1400 سال کی تاریخ کو مٹھی میں باندھ کر کے آپ کے سامنے کھول رہا ہوں. یہ بڑی اہم بات ہے. وہ بندہ پوچھے گا کل جو کانفرنس ہوئی تھی, جب اعتراض آیا تھا, جب بندیالوی صاحب مثال لے لیتے ہیں, آئے تھے, ہاں آئے تھے, کیا کیا باتیں ہوئی تھی؟ آپ بڑے ذہین لوگ ہیں, بڑی یادداشت والے ہیں, میموری ہے آپ کی. آپ کہیں گے یہ باتیں ہوئی, یہ باتیں اس نے کی تھی. آگے سے وہ بندہ کہہ دے کہ میں تم کو جھوٹا سمجھتا ہوں, میں تم کو منافق سمجھتا ہوں, میں تم کو کافر سمجھتا ہوں, مجھے تمہاری باتوں پر اعتماد نہیں ہے. اب ایمان سے بتائیے یہ مجمع والی بات اس بندے تک پہنچے گی؟
बड़ी कीमती बात कर रहा हूं, अगला जुमला सुनिएगा। उस बंदे तक सही तरह नहीं पहुंचेगी क्योंकि वो बताने वाले को काफिर समझता है, झूठा समझता है, बेतबारा समझता है। ये बात उस तक नहीं पहुंचेगी। क्यों नहीं पहुंचेगी? क्योंकि खुद मौजूद था नहीं। सुननी है बात, समझनी है बात। खुद मौजूद था नहीं, जो थे उनको मानता नहीं। जिसको समझ आइए हाथ खड़े करके सुभान अल्लाह कहे। खुद मौजूद था नहीं। सलाम सलाम पेश करता हूँ शहादत तौहीद सुनने वाले को। यही जुमला काफी है। ये 1400 साल की तारीख इस पर अयां होती है। खुद मौजूद था नहीं, जो थे उनको मानता नहीं। खुद मौजूद था नहीं, जो थे उनको मानता नहीं। उसके पास असल कहां से? वो नकल कादी है। भला असल क्या समझे? बिला फसल की अजमत को बिला नस्ल क्या समझे? बिला फसल की अजमत। जिंदाबाद। खुद मौजूद था नहीं, खुद मौजूद था नहीं। ये जुमला तारीख का सबसे बड़ा जुमला समझिए। ये उसके लिए काफी है। खुद मौजूद था नहीं, जो थे उनको मानता नहीं। वो नकल का आदी है। भला असल क्या समझे? बिला फसल की अजमत को। ये बेनस्ल क्या समझे? ये बद नस्ल जो खलीफा है बिला फसल की अजमत को समझता नहीं या समझना चाहता नहीं। क्योंकि रोज रोशन की तरह या है, रोज रोशन की तरह अया है। वो समझना चाहता नहीं है। उसके दिल पर ये खुल चुका है। मैं मिसाल से साबित करूंगा। मिसाल देता हूं, एक तवज्जो कीजिएगा। ऐसे ही स्टेजों पर खड़ो कर कहता है, हम देखते हैं सोशल मीडिया है। पहले ये लोग हजार हमारे अकाबरीन बात करते थे ना, लोग मानते नहीं थे, कहते थे ये वैसे भूले हुए हैं। हालांकि अब तो रोज रोशन की तरह अया हो गया है। वो स्टेज पर खड़े होकर कहता है अली सिद्दीक है। क्या कहता है? अली सिद्दीक है, अली सिद्दीक है। हम भी कहते हैं सिद्दीक का मैना सच्चा है। अली से बड़ा सिद्दीक कौन हो सकता है? हम भी कहते हैं अली सिद्दीक है, आप भी कहते हैं अली सिद्दीक है। अगर आपको ये बात पसंद है कह दे अली सिद्दीक है। लेकिन उससे मैं एक सवाल तो कर सकता हूं ना। सवाल सुनिएगा। वो कहता है अली सिद्दीक है, मैं कहता हूं अगर तू कहता है दिल से कि अली सिद्दीक है, तो अपने बच्चों का नाम सिद्दीक क्यों नहीं रखता? सवाल बनता है मेरा, सवाल बनता है मेरा। अगर तू कहता है अली सिद्दीक है, तो अपने बच्चों का नाम सिद्दीक क्यों नहीं रखता? हाँ, इसलिए नहीं रखता। दो बातें इससे दो मतलब निकलते हैं। एक ये कि ये अली को दिल से सिद्दीक नहीं मानता। दूसरी बात ये कि ये अबू बकर को सिद्दीक मानता है। ये बकर को अपने बच्चे का नाम सिद्दीक नहीं रखता क्योंकि ये अबू बकर को सिद्दीक मानता है। फिर भी इसको अगर कोई तकलीफ है तो एक और सवाल। नबूवत दी मुंदरिच असहाब थेवन तेनू केड़ी पीड़ है? नबूवत दी मुंदरिच असहाब थेवन तेनू केड़ी पीड़ है? ए बागे मोहम्मद दे रंग रंग दे मेवन तेनू केड़ी पीड़ है? ए मां बहन केवन तालकात जेवन तेनू केड़ी पीड़ है? ए घर दे रुसेमे ते घर दे मनेवन तेनू केड़ी पीड़ है? ओ कमला ते झल्ला तू काला अकल्ला उदे भारी पल्ला उदे राजी अल्लाह खुदा दी खिलाफत नबी दा मुसल्ला जेनू मर्जी दे वन तेनू केड़ी पीड़? खुदा दी खिलाफत नबी दा मुसल्ला हजरात, खुदा दी खिलाफत नबी दा मुसल्ला जेनू मर्जी दे वन तेनू केड़ी पीड़? ते जेनू पीड़ है उसनु है उदी पीड़ मट्ठी नहीं हो सकती सारा साल उन्हें पीड़। लेकिन पीड़ दा इलाज होंदा पेन किलर, दर्दां दी दवाई, कोई इंजेक्शन, कोई कैप्सूल, कोई टैबलेट, छोटे जड़े टैबलेट हजरात दे तजवीज़ करदा। असी ते कंप्यूटर सिर्फ लामना होंदा, हजरात दे तजवीज़ करदा। ए खूदे डांद एक दायरे विच हिन जुत्ते के कर सकदेन बस दी को रात सडेशन पे ई तूते के कर सकदेन जेंदे राज मुकद्दर अजला तू हिन सुत्ते के कर सकदेन और जेंदा सप भी कुछ नहीं कर सकिया उदा कुत्ते के कर सकदे। जेंदा सप भी कुछ नहीं कर सकिया उदा कुत्ते के कर सकदेन। आखिरी बात, क्योंकि बड़ी जबरदस्त साल की बड़ी कॉन्फ्रेंस है, हजरात तशरीफ ला चुके हैं, आपने बहुत देर बैठना है, सुनना है। आखिरी बात कह रहा हूँ। कुछ एक प्रोपेगेंडा होता है हदीस कमजोर रवायात का सहारा लेकर। ये उलमा कराम कहते हैं अगर शायर के लिए कुछ चीज़ें लाजिम जायज़ होती हैं, शायरी में कुछ चीज़ें जायज़ होती हैं, उलमा के लिए नहीं होती। क्योंकि उलमा जो बात करते हैं ना तो वो बात मुस्तनद होती है। तो अगर कोई रवायत मिल जाए ना फजीलत वाली, किसी की फजीलत बयान हो रही हो तो उस रवायत का सहारा ले सकते हैं, उलमा भी ले सकते हैं, शायर ले सकते हैं। लेकिन अगर किसी की तौहीन हो रही हो
یا عقیدہ بن رہا ہو تو وہ روایت جب تک مستند نہیں ہوگی اس کا حوالہ بھی نہیں دے سکتے. لیکن کچھ لوگوں نے نا کچھ روایات کا سہارا لے کر ایک روایت خاص طور پر ان دنوں میں میرا ایک جواب بہرحال ہوا وہ میں شعر سنا رہا ہوں کہ کسی نے وہ کہتے ہیں کہ کسی نے کہا کہ خیبر میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کچھ لوگوں کی سند مردانگی کو مسترد کرتے ہوئے جھنڈا حضرت علی کے ہاتھ میں دیا. اب یہ بات جو ہے نا کیونکہ حضور کے سارا صحابہ مرد تھے, حضور کے جو سب تھے مردانگی سے مراد مرد تھے, آپ بڑے مردانگی والے لوگ بیٹھے ہیں تو وہ لڑتے ہیں. کوئی بھی کمانڈر ایسے الفاظ استعمال نہیں کر سکتا. اگر اس کے فوجی لڑ رہے ہوں اس پر جان قربان کر رہے ہوں تو وہ ایک دن ایسے تو نہیں کہہ سکتا نا کہ تم میں سے جو مرد ہوگا اس کو کل میں جھنڈا دوں گا. اس کا مطلب یہ چلو ٹھیک ہے ایک بندے کو اگر حضرت ابوبکر صدیق کو کہہ دیا گیا, حضرت بکر کو کہہ دیا صدیق, تو اس کا مطلب یہ نہیں کہ باقی صدیق نہیں ہیں. نعوذ باللہ یہ نہیں کہ ہوتا کہ باقی صدیق نہیں ہیں. عمر بن خطاب کو کہہ دیا فاروق, اس کا یہ مطلب نہیں بنتا کہ باقی فرق کرنے والے نہیں ہیں. اگر علی کو شجاعت کے طور پر یہ بندہ کہہ دیتا ہے یہ بندہ مرد ہے, اس کو مطلب یہ نہیں کہ باقی تلا گانگ والے مرد نہیں ہیں. ایسے ہی مثال کے ساتھ لیکن اس سے انہوں نے صحابہ کی توہین کا پہلو نکال کر بار بار اسٹیج پہ کیا. میں چونکہ اسی لیے اپنے آپ کو مختص کر چکا, میں جواب دیتا ہوں. ایک جواب سنتے ہی اگر آپ کو پسند آئے تو جواب دیجیے گا. مرد آیا نبی دی دعا پوری تھی, مرد آیا نبی دی دعا پوری تھی, مرد مدنی دی سکاں لہا چھوڑیاں. مرد آیا نبی دی دعا پوری تھی, مرد مدنی دی سکاں لہا چھوڑیاں. مرد لک چھپ کے نہیں اللہ اعلان آ گیا, مرد کعبے چ بانگا دیوا چھوڑیاں. مرد لک چھپ کے نہیں اللہ اعلان آ گیا, مرد کعبے چ بانگا دیوا چھوڑیاں. مرد کیسر و کسرا نو للکاریا, اپنے پیراں دی مٹیاں چٹا چھوڑیاں, اپنے پیراں دی مٹیاں چٹا چھوڑیاں. 22 لکھ میل رقبے تے اسلام دی, مرد دنیا تے دھما پوا چھوڑیاں. مرد دنیا تے دھما پوا چھوڑیاں. اور تواڈی چیکاں تو محسوس ہوندا پیا ہے, تواڈی چیکاں تو محسوس ہوندا پیا ہے. تانوں تکلیف عمر صحیح دتی ہے, تانوں تکلیف عمر صحیح دتی ہے, تانوں تکلیف عمر صحیح دتی ہے. اودی مردانگی تے نہ انگلی اٹھا جینوں حیدر قرار اپنی دی دتی ہے.